بسم اللہ الرحمن الرحیم وَإِن طَائِفَتَانِ من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما چن جدوں بھی آسمان تے چمکدا اے چن جدوں بھی آسمان تے چمکدا اے مینوں لگدا اے آقا دی تلی ورگا چن جدوں بھی آسمان تے چمکدا اے مینوں لگدا اے آقا دی تلی ورگا او دے شہر دا ہر پتھر نظر آندا اے سونے دی ڈلی ورگا یارو قسم خدا دیے نہیں سونا کوئی میرے نبی ورگا تے او دے ہر ایک یار او دا ہر ایک یار مینوں انج لگدا او دا ہر ایک یار مینوں انج لگدا جویں پھل گلاب تے کلی ورگا ہر قسم دی حمد و ثنا تعریفات تمجیدات تسبیحات کبریائی بڑائی اللہ مالک العلام دی ذات واسطے ہے صاحبو بزرگو عزیز ساتھیو درود و سلام آقا دو جہاں ساری کائنات دے سردار پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اج دے عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ نبی پاک علیہ السلام دے ایک پیارے صحابی ایک بہادر صحابی پیغمبر دے ایک جانثار جدا تذکرہ رب نے اپنے قرآن اندر بھی کیتا ہے تے میرے پیغمبر نے اپنے فرمان اندر بھی کیتا ہے جنہ دا نام نامی اسم گرامی ہے سیدنا امیر معاویہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ انشاءاللہ الرحمن حضرت امیر معاویہ دی عظمت شان اور مقام دے اندر چند گلاں تساں احباب دے سامنے رکھاں گا سب تو پہلے اس بات کو سمجھ لیجئے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ اللہ تعالی نے تمام لوگاں دے دلاں نو ویکھیا تمام انساناں دے دلاں نو ویکھیا سب تو آلہ سب تو افضل تے سب تو عرفا دل اللہ تعالیٰ نو آمینہ دے لال
ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نظر آیا تے اللہ تعالیٰ نے آپ نو نبوت عطا کر دیتی، رسالت عطا کر دیتی۔ پھر نبی پاک تو بعد اللہ نے پھر سارے انساناں دے دل نو ویکھے، سارے انساناں دے دل دا جائزہ لیا۔ عبداللہ بن مسعود آندے نے آمنہ دے لال تو بعد اللہ پاک نو سب تو اعلیٰ اور عرفہ دل اگر کسے دا نظر آیا ہے تے نبی پاک دے صحابہ دا نظر آیا۔ اس واسطے اللہ تعالیٰ نے انہاں نو پاک پیغمبر واسطے چن لے، اور حضرات نبی پاک دے صحابہ پاک پیغمبر دے اے یار اے جانشار ایک بہت لمبی فہرست۔ میں جس ہستی دا تذکرہ کرنا چاہنا جناب سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، اور امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کوئی عام صحابی نہیں، امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دیاں میرے پیغمبر دے نال کئی رشتہ داریاں۔ سب تو پہلی رشتہ داری اور سب تو افضل رشتہ داری جیڑی ہے کہ دین اسلام دے اندر ایک دوسرے دے پائی پائی نے، انما المسلمون اخوات، مسلمان آپس دے اندر پائی پائی نے۔ اور دوسری رشتہ داری نبی پاک علیہ السلام دا جڑا دادا ہے نا عبد مناف، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بھی وہی دادا ہے۔ تیسری رشتہ داری حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے صحابی نے۔ چوتھی رشتہ داری حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی جڑی ہمشیرہ ہے سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ، اور نبی پاک دے عقد اور نبی پاک دے نکاح دے اندر نے، یعنی امیر معاویہ نبی پاک دے برادر نسبتی برادر ان لاوی نے۔ اور پنجویں رشتہ داری نبی پاک دی جڑی بیوی ہے ام المومنین سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہ، انہاں دی جڑی بہن ہے او دے نال حضرت امیر معاویہ دا نکاح ہویا۔ یہ 5 رشتہ داریاں سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دیاں نبی پاک دے نال۔ ہن آئیے ذرا توجہ کیجئے، اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن آپاں انہاں لوگاں دے پلیکھے دور کرنے نے جیڑے آندے نے کہ حضرت امیر معاویہ دی شان نہ قرآن اندر مل دیئے نہ پیغمبر دے فرمان اندر مل دیئے۔ آندے نے تاریخ تو تے تسی جویں مرضی امیر معاویہ دی عظمت بیان کر لو، قرآن اور پیغمبر دے فرمان پیغمبر دیاں حدیثاں دے وچوں توانو نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت تے شان نہیں ملے گی۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ تعالیٰ نے اس اپنے پاک قرآن دے اندر اپنے پیارے نبی پاک دے صحابی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت کس طرح بیان کیتی ہے۔ اللہ دے قرآن دا 10واں سپارہ نکل آیا ہے، سورت دا نام ہے سورۃ التوبہ۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیجئے۔ فرمایا جی رب جی کیوں اعلانے؟ فرمایا ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين۔
اللہ تعالی نے اپنے پاک قرآن دے اندر بیان فرمایا غزوہ حنین دے موقع تے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال آپ دے 12,000 یار آپ دے 12,000 منن والے تابعدار تے فرما بردار غزوہ حنین دے موقع تے جدوں پہنچے ادو اللہ تعالی نے اپنے قرآن دے مقام نازل فرمایا اللہ فرماندے نے ثم انزل اللہ سکینتہ علی رسولہ اللہ اندے نے اسی آسمان تو اپنے رسول تے سکینت نازل فرمائی اپنے رسول تے سکینت نازل فرمائی اپنے نبی تے آرام نازل فرمایا اپنے نبی دی مدد فرمائی فرمایا علی رسولہ وعلی المؤمنین تے اپنے نبی دے منن والے جڑے نبی پاک دے نال 12,000 آپ دے منن والے مؤمنین نے اللہ اندے نے اسی انہاں تے بھی اپنی سکینت نازل فرمائی حضرات انہاں 12,000 دے اندر سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بھی شامل نے تے اللہ تعالی امیر معاویہ نو مومن کہہ رہے نے مومن جنوں میرا رب مومن کہے جنوں عرشاں والا مالک مومن کہے جنوں عرشاں والا خدا تے الہ مومن کہے او دے ایمان دے اندر شک نہیں ہو سکدا او دے ایمان تے کوئی انگلی نہیں اٹھا سکدا کیونکہ انہوں 7 آسمانہ والا مالک انہوں مومن کہہ رہے ہیں اللہ تعالی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو مومن کیا اے قرآن دا پہلا مقام سنیا جے آؤ ذرا اللہ دے قرآن دا دوسرا مقام سماعت فرماؤ اللہ دے قرآن دا 27واں پارا نکل آیا سورۃ الحدید اللہ فرماندے نے لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجة من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا وعد اللہ الحسنى واللہ بما تعملون خبیر اللہ تعالی نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے فتح مکہ تو پہلے ایمان لے کے آن والے تے فتح مکہ دے موقع تے ایمان لے کے آن والے اللہ اندے نے برابر نہیں ہو سکتے فرمایا فتح مکہ تو پہلے جہاد کرنے والے تے فتح مکہ تو پہلے اللہ دے رستے دے اندر خرچ کرنے والے اللہ اندے نے اے تے فتح مکہ تو بعد اللہ دے رستے دے اندر قتال کرنے والے اور خرچ کرنے والے اللہ اندے نے دونوں برابر نہیں ہو سکتے لیکن اللہ تعالیٰ نے اگلے پلیکے بھی دور کر دیتے اللہ تعالیٰ نے اگلے اشکالات دا بھی جواب دے دیتا اللہ اندے نے اے نہ سمجھے آجے اے تصور نہ کرے آجے کہ پہلے والے آلہ نے تے دوسرے والے آن دی کوئی فضیلت ہی نہیں اللہ تعالیٰ نے دعا دا ذکر کر کے پھر اللہ تعالیٰ نے سورہ اعلان فرمایا اللہ فرماندے نے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اللہ اندے نے پہلے والے تے بعد والے اسی دوواں دے نال بھلائی دا ارادہ کر لیا ہے اسی دوواں دے نال خیر خائی دا ارادہ کر لیا ہے امیر معاویہ دی عظمت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی شان حضرات اللہ پاک فرما رہے ہیں میں رب نے امیر معاویہ دے نال خیر خائی دا ارادہ کر لیا ہے میں رب نے امیر معاویہ دے نال بھلائی دا ارادہ کر لیا ہے اے اللہ دا قرآن تساں احباب نے سنے ہیں اللہ دا قرآن بول بول کے کہہ رہے ہیں امیر معاویہ مومن نے امیر معاویہ ایمان والے نے امیر معاویہ دے نال اللہ نے برائی دا ارادہ کر لیا بھلائی دا ارادہ کر لیا ہے حضرات قرآن بول بول کے کہہ رہے ہیں اوے امیر معاویہ دیاں گستاخیاں کرنے والو اوے امیر معاویہ تے تبرہ کرنے والو آؤ سورۃ التوبہ تو انو پکار رہی ہے سورۃ توبہ کہہ رہی
رہی ہے آ کے میری تلاوتاں کرو. سورۃ الحدید تانوں پکار رہی ہے آؤ آ کے میری تلاوتاں کرو. تانوں پتہ لگے امیر معاویہ دی عظمت کی ہے, امیر معاویہ دی شان تے امیر معاویہ دا مقام کی ہے. حضرات ذرا توجہ کیجئے, آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جدو اللہ تعالی نے فتح عطا کر دیتی, فتح مکہ دے موقع تے تساں سنے سارا واقعہ میں بیان کیتا ہے پہلے جدو سیرت النبی بیان کیتی. فتح مکہ دے موقع تے اللہ تعالی نے اپنے پیغمبر نو فتح عطا کر دیتی. حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ کروڑاں ارباں بار رضی اللہ تعالی عنہ انج نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے, آگے عرضاں کر دے نے اللہ دے نبی جی, اللہ دے سونے پیغمبر جی, میرے پتر میرے بیٹے امیر معاویہ نو اپنے نال رکھ لو, امیر معاویہ نو کتابت دے اندر جگہ دے دیو, امیر معاویہ نو کاتب وحی مقرر کر دیو, جو تواڈے تے اللہ دی وحی آئے گی میرا بچہ لکھ دے کرے گا. کسے نو خط لکھنا ہویا میرا پتر امیر معاویہ لکھ دے کرے گا. حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے نال رکھ لیا. آج کئی لوگ آندے نے جی ابو سفیان نے پیغمبر دیاں منتاں کیتیاں, ابو سفیان نے میرے آقا دے ترلے کیتے کہ سونےو امیر معاویہ نو اپنے نال رکھ لو, امیر معاویہ نو اپنے کول رکھ لو, امیر معاویہ نو کاتب وحی بنا دیو. تے نبی پاک نے ابو سفیان دے منتاں کرن دی وجہ تو, ترلے کرن دی وجہ تو امیر معاویہ نو کاتب وحی رکھیا. حضرات میں اس طرح گل سمجھانا چاہنا کہ اگر سیدنا امیر معاویہ دے اندر کاتب وحی دے گیٹس نہ ہوندے, اگر امیر معاویہ دے اندر صلاحیت نہ ہوندی تے کدی بھی میرے پیغمبر انہاں نو کاتب وحی نہ رکھ دے. اگر صلاحیت موجود نہ ہوندی, مثال دے طور تے میں آج تواڈے سامنے تے کھڑا ہو کے خطبہ جمعہ ارشاد فرما رہے, الحمدللہ اللہ دی توفیق دے نال 2.5 سال ہونے والے نے. جدوں میں پہلا جمعہ ایتھے پڑھایا سی, اگر میرے اندر صلاحیت نہ ہوندی, اگر اللہ تعالی نے علم نہ دیتا ہوندا تو پھر مینوں کنے آکھنا سی حضرت جی ایتھے آ کے جمعہ پڑھایا کرو, پاویں جنیاں مرضی سفارشاں میں پوا دیندا. جدوں تک میرے اندر صلاحیت ہی موجود نہیں, مینوں کون ممبر تے کھڑا کرے گا. حضرت امیر معاویہ دے اندر صلاحیت موجود سی, اسے واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت امیر معاویہ نو کاتب وحی مقرر کیتا. اور اے دی دلیل سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, آندے نے فتح مکہ دے موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت امیر معاویہ نو کاتب وحی مقرر کیتا سی. حضرت امیر معاویہ نو کاتب وحی مقرر کیتا سی. گواہی پہ گئی نبی پاک دے صحابی دی, گواہی پہ گئی عبداللہ ابن عباس دی. جاندے ہو کون عبداللہ ابن عباس نے؟ اہل بیت دا شہزادہ, نبی پاک دے اہل بیت دا کھیرا عبداللہ بن عباس. او گواہیاں دے رہے ہیں کہ اللہ دے پیغمبر نے امیر معاویہ نو کاتب وحی مقرر کیتا. اور امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے امت دا اس بات تے اجماع ہے, امت دا اس بات تے اجماع ہے. حضرات اجماع دا مطلب کی ہوندا ہے, یعنی سارے دا اس بات تے اٹل فیصلہ ہے کہ اللہ تعالی دے پیغمبر نے امیر معاویہ نو کاتب وحی مقرر کیتا سی. اے اندر کوئی کسی قسم دا شک موجود نہیں کہ اللہ تعالی دے پاک پیغمبر نے امیر معاویہ نو کاتب وحی مقرر کیتا سی. امیر معاویہ میرے پیغمبر دیاں گلاں لکھیا کر دے, امیر معاویہ میرے پیغمبر تے آن والی وحی لکھیا کر دے, امیر معاویہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خط لکھیا کر دے. اور کون؟ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے, جنہ واسطے میرے پیغمبر نے دعاواں کیتیاں, جنہ واسطے میرے آقا نے دعاواں کیتیاں. حضرات پیغمبر کی دعا پانے والے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں جنہاں نو مل گئیاں, اللہ تعالی نے دنیا اندر بھی عزتاں دے
دے دیتیاں, اللہ تعالیٰ نے آخرت دے اندر بھی عزتاں عطا کر دیتیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے دعا کر دے نے. اللہ دے پاک پیغمبر نے انج ہاتھ اٹھائے نے تے اللہ دے پاک پیغمبر آندے نے اللہم علمہ الکتاب, اللہم علمہ الکتاب والحساب وقہ العذاب. اللہ سونیا میں تیرا نبی, اللہ سونیا میں تیرا پیغمبر تیرے کولو دعا کرنا, اللہ امیر معاویہ نو کتاب دا علم دے دے, اللہ امیر معاویہ نو قرآن دا علم دے دے, اللہ امیر معاویہ نو قرآن سمجھن والا بنا دے, اللہ امیر معاویہ نو حدیث دا علم دے دے. اگے فرمایا والحساب, اللہ سونیا امیر معاویہ نو حساب کتاب دا بھی علم دے دے, حساب کتاب اچھی طرح کرنے والے بن جان. تے تیسری دعا جڑی میرے پیغمبر نے کی تھی, او میرے نبی دے یار نو برا بھلا کہنے والو, او میرے پیغمبر دے پروانے نو گالیاں نکالنے والو, او ممبران تے بہ کے میرے آقا دے یار دیاں گستاخیاں کرنے والو, آؤ میں تانوں پیغمبر دا فرمان سناواں, آؤ میں تانوں نبی پاک دی حدیث سناواں. آمینہ دے لال نے ہاتھ آسمان وال اٹھائے نے تے میرے آقا دعا کی کر دے نے اللہم علمہ الکتاب, اللہ سونیا معاویہ نو کتاب دا علم دے دے, والحساب, اللہ سونیا معاویہ نو حساب کتاب بھی سکھا دے. اگے آقا فرماندے نے وقہ العذاب وقہ العذاب, اللہ میرے معاویہ نو عذاباں دے کولوں بچا لئی. وقہ العذاب, اللہ میرے معاویہ نو قبر دے عذاب تو محفوظ فرما لئی. وقہ العذاب, اللہ میرے معاویہ نو جہنم دے عذاباں دے کولوں بچا لئی. وقہ العذاب, سدھا سدھا ایدا ترجمہ مینو انج کر لیندے ہو. نبی پاک آندے ہونگے اللہ سونیا میرا یار, میرا وفادار, میرا پہرے دار کل قیامت والے دل جدو تیرے دربار دے اندر آئے گا, میرے سے یار نو اپنی جنت دا داخلہ عطا کر دیویں. میرے پیغمبر اپنے سیار واسطے دعاواں کر دینے پہ حضرات جدے واسطے ایمان نال دسیا جے, جدے واسطے میرے آقا دعا کر دین اتو ہووے میرے پیغمبر دا سیابی دسو اللہ نبی پاک دی دعا رد کردہ نہیں, اللہ دعا رد نہیں کردہ. ایک دعا میرے پیغمبر نے کی تھی, دوسری دعا اللہ دے پیغمبر نے کی تھی. اللہ دے پیغمبر نے امیر معاویہ دے سینے تے ہاتھ پھیریا تے اللہ دے نبی آندے نے اللہ سونیا امیر معاویہ دے بدن نو, امیر معاویہ دے سینے نو, امیر معاویہ دے پیٹ نو علم دے نال پر دے. اللہ میرے امیر معاویہ نو علم دے نال مالا مال کر دے. ایک اور دعا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے کی تھی. اور یار کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ واسطے دعاواں آمینہ دے لال کر دینے پہ, ساری کائنات دے سردار کر دینے پہ نبی پاک علیہ السلام آندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا واہدی بہ. اللہ سونیا میرے معاویہ نو ہدایت دے دے, اللہ سونیا میرے معاویہ نو ہدایت یافتہ لوگاں وچ شامل کر دے. اللہم اجعلہ ہادیا مہدیا, اللہ سونیا میرے معاویہ نو ہدایت والا بنا دے. واہدی بہ, اللہ سونیا میرے معاویہ دے ذریعے لوگ ہدایت یافتہ ہون. اللہ
اللہ سونے میرے معاویہ دے ذریعے لوگ دین اسلام قبول کرن. اے دعاواں ساری کائنات دے سردار پیغمبر علیہ السلام نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے کیتیاں نے. کون امیر معاویہ؟ میرے پیغمبر دا صحابی امیر معاویہ. کون امیر معاویہ؟ جنہ دے باپ بھی میرے پیغمبر دے صحابی نے. کون امیر معاویہ؟ جنہ دی والدہ بھی میرے پیغمبر دی صحابیہ نے. کون امیر معاویہ؟ جنہ دی بہن بھی میرے پیغمبر دی صحابیہ نے. کون امیر معاویہ؟ جنہ دی بہن نبی پاک علیہ السلام دے نکاح دے اندر نے. کون امیر معاویہ؟ جنہ واسطے میرے پیغمبر نے خود اللہ تعالیٰ کو دعاواں کیتیاں. کون امیر معاویہ؟ فاتح شام امیر معاویہ. کون امیر معاویہ؟ گورنر شام امیر معاویہ. کون امیر معاویہ؟ ابو بکر دا دلارا امیر معاویہ. کون امیر معاویہ؟ علی دا محب امیر معاویہ. کون امیر معاویہ؟ جنہ دے متعلق میرے آقا نے فرمایا سی کہ ایک پورا لشکر ہوئے گا جیڑا جہاز دا سفر کرے گا تے جہاز دے سفر کرنے والے دا سپاہ سالار امیر معاویہ. کون امیر معاویہ؟ میرے پیغمبر دا یار تے میرے پیغمبر دا وفادار امیر معاویہ. کون امیر معاویہ؟ کاتب قرآن امیر معاویہ. کون امیر معاویہ؟ قاری قرآن امیر معاویہ. کون امیر معاویہ؟ حافظ قرآن امیر معاویہ. کون امیر معاویہ؟ ایک عظیم سیاستدان امیر معاویہ. کون امیر معاویہ؟ ایک عظیم حکمران امیر معاویہ. کون امیر معاویہ؟ امیر المؤمنین امیر معاویہ. کون امیر معاویہ؟ 64 لاکھ مربع میل تے حکمرانی کرنے والا امیر معاویہ. کون امیر معاویہ؟ ادھی دنیا نو فتح کرنے والا امیر معاویہ. کون امیر معاویہ؟ جنہاں نو میرے آقا مہدی آکھنو امیر معاویہ. کون امیر معاویہ؟ جنہاں نو میرے آقا ہادی آکھنو امیر معاویہ. اے گل مکدی مکاوا. کون امیر معاویہ؟ صحابیاں دا پیارا امیر معاویہ تے وہابیاں دا دلارا امیر معاویہ. امیر معاویہ دی عظمت تے شان سے مقام ہوئے سارا دل اے بندہ نچیز گناہگار امیر معاویہ دی عظمت تے جمعہ پڑھا سکتا ہے. اتنی شان ہے میرے امیر معاویہ. تے آج مولوی صاحب 2 کتاباں پڑھ کے سامنے کیمرہ لگا کے آندے نے کہ امیر معاویہ دی شان نہ قرآن دے اندر موجود ہے نہ حدیث دے اندر موجود ہے. آئیے ذرا توجہ کیجئے. کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے ہن تسی رب دا قرآن بھی سنے ہیں تے نبی پاک علیہ السلام دے فرامین بھی سنے نے کہ نبی پاک میرے امیر معاویہ نال کڈی محبت کر دے, کڈا پیار کر دے نے. اگر محبت نہ ہوندی, اگر پیار نہ ہوندا تے کیا کدی میرے آقا امیر معاویہ واسطے رب کو دعاواں کر دے؟ میرے پیغمبر امیر معاویہ واسطے دعا کر رہے ہیں. آئیے ذرا توجہ کیجئے. کون سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اصل دے اندر حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اور امیر معاویہ دے درمیان دشمنی دکھائی جاندی ہے, اور اس دشمنی دے تناظر دے اندر میرے امیر معاویہ نو برا بلا کے آ جاندی, میرے امیر معاویہ نو گالیاں نکالیاں جاندی ہیں. اب 22 رجب آ رہے ہیں, 22 رجب نو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے. تے کئی تانوں لوگ نظر آن گے جڑے اس دن خوشیاں منا رہے ہون گے, جڑے اس دن کنڈے تقسیم کر رہے ہوں گے. خدا را خبردار کوئی کنڈا دین گھر دے اندر آئے انہوں توڑ دیو, پھینک دیو. اے میرے امیر معاویہ دی وفات دی خوشی دے اندر خوشیاں منائیاں جا رہی ہیں. حضرت علی اور امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے درمیان جڑے اختلاف سی وہ یہ سی کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جنہ شہید کیتا, لوگ اصرار کردے سن علی المرتضی رضی اللہ تعالی عنہ تو کہ انہاں کو بدلہ لیا جائے, انہاں دے نال جنگ کیتی جائے. یہ حضرت علی رضی اللہ تعالی عنہ آندے سن اجے حالات سازگار نے,
عثمان نال مینوں بھی بڑی محبت ہے, مینوں بھی بڑا پیار ہے, لیکن گل یہ ہے کہ جدو حالات تھوڑے ٹھیک ہون گے آپ عثمان دا بدلہ ضرور لان. تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جلالی طبیعت والے, اور حضرت عثمان تے حضرت امیر معاویہ آپس کے اندر چچا ذات سن, رشتہ داری بھی سی. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا نہیں دیر نہیں کرنی, بلکہ عثمان دے قاتلان دا بدلہ لینا ہی لینا. اے دے تناظر دے اندر ہی جنگ صفین اور جنگ جمل ہوئی. ادھر بھی صحابہ نے ادھر بھی صحابہ نے آپس دے اندر انہاں دے اختلاف پیدا ہو گیا, آپس دے اندر لڑائی پیدا ہو گئی. آؤ ذرا یہ بھی مسئلہ حل کر لئیے. قرآن جو سامنے پیا ہوئے, رب دا قرآن انہیں سارے مسئلے حل کر چھڑے نے. اے مسئلہ بھی اللہ دے قرآن نے بیان کر دیتا ہے کہ دو گروہ ہون, دوویں مسلمانہ دے گروہ ہون, تے آپس دی اندر لڑائی ہو جائے, آپس دی اندر جھگڑا ہو جائے, تے تواڈے میرے واسطے کی حکم ہے, اسی کی کرنا ہے. اللہ دے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا. اللہ فرماندے نے فرمایا وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بینہما فَأَصْلِحُوا بَيْنَهُمَا. فرمایا جدو مسلمانہ دے دو گروہاں دے اندر جھگڑا پیدا ہو جائے, جدو مسلمانہ دے دو گروہاں دے اندر لڑائی پیدا ہو جائے, تے تسی وچکار کھلو کے تیلی نہیں لانی, تسی وچکار کھلو کے زخمات نمک نہیں چھڑکنا, تسی وچکار کھلو کے مزید اگ نو نہیں بڑکانا. اللہ جی کرنا کیے, فرمایا فَأَصْلِحُوا بینہما, فرمایا دوواں دے درمیان صلح کروا دینی ہے. لڑائی ہو جانا, جھگڑا ہو جانا, اختلاف ہو جانا کوئی بڑی بات نہیں. سکے پرا دا سکے پرا نال اختلاف ہو جاندا ہے, باپ دا بیٹے دے نال, بیٹے دا باپ دے نال اختلاف ہو جاندا ہے, بیٹے دا ماں دے نال, ماں دا بیٹے دے نال اختلاف ہو جاندا ہے. حضرات کیا ہو گیا اگر صحابہ کا آپس میں اختلاف ہو گیا؟ قرآن کہہ رہا ہے, قرآن کہہ رہا ہے, فرمایا وَأَصْلِحُوا بینہما. قرآن آندہ ہے اگے بڑھ کے آپس دی اندر انہاں دی صلح کروا دینی ہے. لیکن حضرات کئی ایسے لوگ بھی کھڑے ہوئے جنہاں صلح نہیں کروائی, بلکہ انہاں دے زخمات دے نمک چھڑکیا, بل دی اگ نو ہور ہوا دیتی, آپس دے اندر دشمنیاں لوگاں دے سامنے ظاہر کیتیاں. حضرات نبی پاک دے صحابہ دا آپس دے اندر اختلاف اگر پیدا ہو گیا, تواڈے میرے واسطے کی حکم ہے؟ اج جیڑا مرضی کھڑا ہو کے کئی امیر معاویہ تے تبرہ کرن, کئی میرے علی رضی اللہ تعالی عنہ تے تبرہ کرن. ایتھے میں علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے کول بیان کرنا چاہنا, سارے اشکال دور ہو جان گے, سارے مسائل ختم ہو جان گے, سارے معاملات حل ہو جان گے. حضرات انہاں لوگاں پھر بھی یہ گل نہیں مننی جنہاں دی روٹی اس مسئلے دی وجہ تو چل دی ہے, جنہاں دا گھر اس مسئلے دی وجہ تو چلدا ہے. اگر یہ مسئلہ بیان نہ کرن, اگر اے مسئلے نو نہ چھیڑن, انہاں دا گھر نہیں چلدا, انہاں دا چولہا نہیں چلدا. حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ والا کی آندے نے, حضرت علی آندے نے میرا بھی رب ایک, معاویہ دا بھی رب ایک, جس رب نو میں مننا معاویہ بھی اسے رب نو مندا ہے. نمبر 2 جڑا میرا نبی ہے معاویہ دا بھی وہی نبی ہے. جنی مینوں معاویہ نال محبت ہے اونی ہی, جنی مینوں نبی پاک نال محبت ہے اونی ہی محبت معاویہ نو نبی پاک دے نال ہے. جویں میں اللہ دے دین تے عمل کرنا وا ایویں معاویہ بھی عمل کردا ہے. جویں میں رب دے دین تے چلنا ایویں معاویہ بھی اللہ دے دین تے چلدا ہے, ایویں معاویہ بھی نبی پاک دے نقش قدم تے چلدا ہے. اور پھر ایتھے ایک اور نبی پاک دی حدیث میں کوڑ کراں جدو مسئلے چو حل کرنے نے آج دے خطبہ جمعہ دے اندر. کیوں جی عبدالعظیم ربانی صاحب ماشاءاللہ شاعر اسلام, میرے برادر اکبر شاعر اسلام عبدالعظیم ربانی صاحب تشریف لے کے آئے نے, جمعے تو بعد انشاءاللہ کلام بھی سنان گے. توجہ کرے آدھے ذرا, سارے مسئلے آج حل کر لینے ہیں. نبی پاک دا صحیح فرمان, نبی پاک علیہ السلام نے فرمایا, آقا فرماندے نے اذا ذکر اصحابی فامسکو
نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگو جدوں میرے صحابہ دا ذکر آ جائے جدوں میرے صحابہ دا تذکرہ آ جائے جدوں میرے صحابہ دی گل آ جائے فرمایا فَأَمْسِكُوا اپنی زباناں بند کر لو فَأَمْسِكُوا امر دا سی گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام حکم دے رہے نے آقا آرڈر دے رہے ہیں دو صحابیاں دے درمیان اگر اختلاف پیدا ہو گیا فرمایا فَأَمْسِكُوا تسی اپنی زبان نو بند کر لو تو انو کنے اجازت اور اتھارٹی دیتی ہے صحابہ تے تبرہ کرن دی صحابہ دے متعلق گفتگو کرن دی ہاں صحابہ دی عظمت بیان کرو صحابہ دی شان ان کئی لوگاں نے نا اس حدیث دا مطلب یہ نکال لے ہے کہ اذا ذکر اصحابی فامسکو ادا معنی اے وے کہ حضرت معاویہ نو نہ تسی برا بلا کہو نہ انہاں دی شان بیان کرو ڈب کے نہیں مر جاندا تو ساری زندگی کتاباں لکھتا رہے ہیں ساری زندگی پیغمبر تے منبر تے بیٹھتا رہے ہیں امیر معاویہ دی جتی دی خاک دے سومے حصے دے برابر بھی نہیں تو اور کہنا کہ امیر معاویہ دی شان نہ بیان کرو اسی انشاءاللہ الرحمن جب تک منہ دے اندر زبان رہے گی جسم دے اندر جان رہے گی امیر معاویہ دی عظمت بیان کرتے رہاں گے انشاءاللہ جدوں عظمت رب نے بیان کیتی رب دے پیغمبر نے بیان کیتی وہ اسی کیوں نہ کریے آندے نہیں اذا ذکر اصحابی فامسکوا دا مطلب ہے کہ امیر معاویہ دی نہ شان بیان کرو نہ انہوں نے برا بلا کہو شان بیان ہوندی آئی ہے تو انشاءاللہ الرحمن ہوندی رہے گی اور حضرت علی اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپس دی اندر بڑی محبت سی بڑا پیار سی اس حوالے دے نال ایک چوندہ کلام تساں حباب دے سامنے انشاءاللہ الرحمن میں رکھنا چاہنا کہ علی المرتضی اور امیر معاویہ آپس دی اندر کیسا پیار تے کیسی محبت سی اللہ اکبر اللہ آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے سیدنا علی معاویہ دونوں بائی بائی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے سیدنا علی معاویہ دونوں بائی بائی تھے دھوکہ تھا سبائیت کا نہیں تھی کوئی بغاوت دھوکہ تھا سبائیت کا نہیں تھی کوئی بغاوت دونوں بے بس بے خبر تھے ان کی تھی شرارت کافروں کی چال تھی منافقوں کی چال تھی کافروں کی چال تھی منافقوں کی چال تھی ورنہ وہ تو آپس میں سراپے خیر خائی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے آقا کے شدائی تھے دین کے وہ دائی تھے سیدنا علی معاویہ دونوں بھائی بائی تھے سیدنا علی معاویہ دونوں بھائی بائی تھے پیار تھا دونوں یاروں میں نہ ہرگز تھا کوئی جھگڑا کفر کو دونوں پیاروں نے کیا خوب لگایا رگڑا کافروں منافقوں پہ قہر الہی تھے آقا کے سپاہی تھے دین کے وہ دائی تھے سیدنا علی معاویہ دونوں بائی بائی تھے انہاں دی آپس دی اندر محبت پیار اختلاف ہو جانا کوئی بڑی بات نہیں اگر آج تو آڈے میرے درمیان اختلاف پیدا ہو جاندہ ہے ادھا حل کی اسی مل بیٹھی اس اختلاف نو دور کر لئی ساری زندگی دل دے میں ایک دوسرے واسطے قدورت ہی رکھ لی آئیے ذرا توجہ کیجئے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ بہت شاندار حکومت کی تھی حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ آندن ایک دن رات نو میں ستا آرام کر رہا میں آرام کر رہا میں نو خواب آئی میں خواب دے اندر وینا کیا میں ایک محفل دے اندر میں ایک مجلس دے اندر گیا اس مجلس دے اندر میں دیکھیا
आमिना दे लाल अलैहि सलातु वस्सलाम तशरीफ फरमाने। नबी पाक दे नाल अबू बकर भी बैठे ने, नबी पाक दे नाल सैयदना उमर रज़ी अल्लाह तआला अन्हु भी बैठे ने। मैं भी नबी पाक अलैहि सलातु वस्सलाम दे नेड़े बह गया। उस महफिल दे अंदर अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु नूं ले आंदा गया, सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु नूं ले आंदा गया। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह बयान करदे ने, जदों उस महफिल दे अंदर ओ आए, एक दरवाजे दे विचों उन्हां नूं गुजारिया गया, दरवाजे दे विचों गुजर गए, एक अलहदा कमरे दे अंदर दाखिल हो गए। थोड़ी देर बाद सैयदना अली उल मुर्तज़ा हैदर करार शेर खुदा इंज दरवाजे तो बाहर आंदे ने ते आके की आंदे ने अल्हम्दुलिल्लाह मैं हक ते हां, अल्लाह ताला ने मैनू हकानियत अता कर दी है, मैं हक ते हां। थोड़ी देर बाद सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु उस दरवाजे तो बाहर निकले, ये अपनी जुबान तो बोल के आंदे ने अल्लाह ताला ने मेरे सारे गुनाहां नू माफ कर दिता है। आंदे ने अल्लाह ने मेरी मगफिरत फरमा दी है। हजरत उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह इतनी अल्लाह तो डरने वाले, इतने अल्लाह दे बरगुजीदा बंदे ने। एक पासे उमर बिन अब्दुल अजीज ने जेड़े अमीर मुआविया दी मनकबत और आप दी शान बयान कर रहे ने, एक पासे उमर बिन अब्दुल अजीज दी जुत्ती दे नाल लगन वाली खाक दा मुकाबला नहीं कर सकदा ते अमीर मुआविया दे मुतल्लिक बकवास कर रहे हैं। उमर बिन अब्दुल अजीज रहमतुल्लाह अलैह दे मुतल्लिक मैं पढ़े है कि उमर बिन अब्दुल अजीज के सामने एक बंदे ने हजरत अमीर मुआविया की गुस्ताखी की। उमर बिन अब्दुल अजीज ने उन्हें कोड़े लगवाए कि तेरी जुर्रत और तेरी मजाल किवें हुई कि तू मेरे पैगंबर दे सिहाबी, मेरे पैगंबर दे परवाने अमीर मुआविया की शान दे अंदर गुस्ताखी की। और अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह एक बंदा अब्दुल्ला बिन मुबारक दे कोल आया, आके सवाल करदा है, आंदे हजरत जी एक गल ते दसो, की पूछना चाहना है? आंदे मैनू दसो उमर बिन अब्दुल अजीज ज्यादा अजमत ते फजीलत वाले ने या अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ज्यादा अजमत वाले? अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह फरमांदे ने, आने वाले सवाल करने वाले, तेरे सवाल दे अंदर कोई लॉजिक नहीं, तेरा सवाल बेबुनियाद है। हजरत अमीर मुआविया दी नक दे विच लगन वाली जेड़ी मिट्टी है, उमर बिन अब्दुल अजीज उस मिट्टी का मुकाबला नहीं कर सकता। यानी तू एक सहाबी नू एक ताबी दे नाल मिला रहे हैं, एक सहाबी का मुकाबला एक ताबी दे नाल कर रहे हैं। जिन्ना दी अजमत सलफ सालेहीन ताबईन सहाबा ने बयान की, उन्हां दी अजमत असी क्यों ना बयान करिए? साद बिन नबी वकास रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक दे सहाबी ने ते आंदे ने कि हजरत उस्मान तो बाद सब तो ज्यादा इंसाफ वाली अगर कोई शख्सियत मैं देखी है तो ओदा नाम अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु, अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ओदा नाम। और हजरात आइए जरा तवज्जो कीजिए, कितने मुत्तकी और कितने परहेजगार ने सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु। सैयदना अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु एक दिन एक महफिल दे अंदर गए। जदों महफिल दे अंदर पहुंचे ने, महफिल दे विच लोग खड़े हो जाते ने अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु दा इस्तकबाल करने वास्ते, ते अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ने उन्हां नूं डांटिया। अमीर मुआविया आंदे ने बैठ जाओ, बैठ जाओ, मैं अल्लाह दे नबी दा फरमान सुनिया है। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जेड़ा बंदा पसंद करदा है ओदी आमद ते लोग बुत दी तरह खड़े हो जान, ओदी आमद ते लोग ओदे इस्तकबाल वास्ते खड़े हो जान। आमीना दे लाल फरमांदे ने ओ बंदा अपना ठिकाना जहन्नम बना रहा है, इस वास्ते मेरी आमद ते खड़े ना होया करो, बैठे रहा करो। हजरात अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर रहे ने और अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने। आंदे ने एक दिन अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ने एक रकत वितर पढ़ी, एक रकत वितर पढ़ी तो लोग मेरे कोल आ गए, आके मेरे को पूछते ने, मेरे को सवाल करते ने, अब्दुल्ला बिन अब्बास जी नबी पाक दे कोलों असीं ते सुने 3 वितर पढ़ने ने, अमीर मुआविया ने 1 वितर पढ़े है।
تے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرمان لگے اگر امیر معاویہ نے ایک وتر پڑھے ہے تے انہاں پڑھدیاں نبی پاک نو ویکھیا ہوئے گا. اگر انہاں ایک وتر پڑھے ہے تے انہاں ایک وتر پڑھدیاں نبی پاک نو ویکھیا ہوئے گا. وہ ہمیشہ نبی پاک دے نال رہندے سن. امیر معاویہ بڑے فقیر انسان سن, اس واسطے نبی پاک نے ایک وتر پڑھے ہے, اس لیے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی ایک وتر پڑھ دینے پہ. اس واسطے میرے بھائی میرے برادر اے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت, امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان, میں کیوں نہ نبی پاک دے سیار دیاں عظمتاں بیان کراں, میں کیوں نہ نبی پاک دے وفادار دیاں عظمتاں بیان کراں. اج دس تیرے تے عذاب کیوں آندے نے پے, اے ترکی دے اندر جو تسی ویکھیا ہے نا کتنا المناک تے سخت ترین زلزلہ ترکی دے اندر آیا ہے. کئی لوگ تباہ ہو گئے, کئی لوگ ہی فنا ہو گئے. اج تیری معیشت بھی تباہ ہوندی نظر آ رہی ہے, اج تیرا کاروبار بھی تباہ ہوندا نظر آ رہا ہے. اج تیرے تے زلزلے کیوں آ رہے ہیں؟ جدوں تو ابو بکر دیاں گستاخیاں کرے گا, جدوں تو میرے عمر دیاں گستاخیاں کرے گا, جدوں تو میرے عثمان دیاں گستاخیاں کرے گا, جدوں تو میرے علی المرتضیٰ دیاں گستاخیاں کرے گا, جدوں تو امیر معاویہ دیاں گستاخیاں کرے گا, پھر آسمان تو رب دے عذاب ہی آن گے. اور حضرات اج اگر کوئی سیاستدان دے متعلق کوئی گل کر دے نا, انہوں برا بلا کہہ دے تے لوگ مارچ نکل دے, ساری دنیا باہر نکل آندی ہے. لیکن جدو نبی پاک دے یاراں دے متعلق کوئی تبرہ کر دے, نبی پاک دے یاراں نو کوئی برا بلا کہندا ہے, اج دا مسلمان اج دا نوجوان پتہ نہیں گھر دے اندر کیویں ستا رہندا ہے, پتہ نہیں انہوں نیند کیویں آ جاتی ہے کہ باہر کھڑا ایک کالا کلوٹا نبی پاک دے صحابہ دے بارے تبرہ کر رہے ہیں, جنہ دے کر کے دین تواڈے میرے تک پہنچیا, یہ گھر دے اندر آرام دی نیند سوندا ہے پیا. حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی عظمت, صحابہ دی شان, صحابہ دا مقام میں بیان کراں یا نہ کراں, اللہ دی قسمیں اج تو 1400 سال پہلے بھی اج بھی اور قیامت دیاں کنداں تک آن والے بڑے آئے جنہ صحابہ دی قدر, صحابہ دی عظمت, صحابہ دے شان نو کم کرنا چاہا, لیکن صحابہ کرام دی عظمت, صحابہ دا وقار دن با دن وددا پیا تے قیامت دیاں کنداں تک وددا ہی رہ گا انشاءاللہ. صحابہ کتنی عظمت والے, کتنی شان والے. میں تے پھر انج کہاں گا کہ کوئی جل دے تے جلے میں جلاواں گا, میں تے رتبے صحابہ دے سناواں گا. او کوئی جل دے تے جلے میں جلاواں گا, میں تے رتبے صحابہ دے سناواں گا, میں تے رتبے صحابہ دے سناواں گا. اوے آقا دے بستر تے حیدر سولا گے, آقا دے بستر تے حیدر سولا گے, اپنے حبیب نو جگ تو چھپا کے. رب صدیق نو کہہ رہے نے آقا دے بستر تے حیدر سولا کے, اپنے حبیب نو جگ تو چھپا کے. تیری جولی دے وچ میں سلاواں گا, میں تے رتبے صحابہ دے سناواں گا. او کوئی جل دے, او کوئی جل دے تے جلے میں جلاواں گا, میں تے معاویہ دے رتبے سناواں گا, میں صحابہ دے رتبے سناواں گا. اور رب سائیں اونا تے او رب تے راضی, رب سائیں اونا تے او رب تے راضی, باقی سب کچھ دھوکھا بازی. میں قرآن کھول کھول کے وکھاواں گا,
میں قرآن کھول کھول کے وکھاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا کوئی جل دے تے جلے میں چلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا اور چن گئے محمد ستارے صحابہ چن ہیں محمد ستارے صحابہ جان تو ود کے سانو پیارے صحابہ جان تو ود کے سانو پیارے صحابہ میں صحابہ تو اے جوانی وار جاواں گا میں صحابہ تو اے جوانی وار جاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا اوے نوجوانوں 14 فروری آ رہے ہیں 14 فروری والے دن بھی تسی گھروں نکلنا ہے تسی نکلو گے اپنی مشوقہ واسطے تسی نکلو گے اپنی لذت واسطے تسی نکلو گے ایک پھل خریدو گے پھل خرید کے ایک غیر محرم نو پیش کرو گے وہ غیر محرم پھل خریدے گی وہ تانوں پیش کرے گی اگر نکلنا ہی رب دے قرآن واسطے نکل اگر نکلنا ہی پیغمبر دے فرمان واسطے نکل اگر نکلنا ہی صحابہ واسطے نکل اگر نکلنا ہی ابو بکر عمر عثمان علی معاویہ واسطے نکل نبی پاک دے صحابہ واسطے جدوں تو کرو نکلے گا میرا ایمان اور میرا یقین ہے کہ اللہ دے آسمانہ دے فرشتے تیرے قدمہ دے تھلے پر بچھان گے اور اللہ تینوں دنیا اندر بھی عزتاں دے گا تے کل قیامت والے دن پیغمبر دے صحابہ دی ساتھ بھی دے دے گا اگر نکلنا ہی تے پیغمبر دے صحابہ واسطے نکل اگر اپنی جوانی لانی ہو تے اللہ دا واسطہ دے کے آنا صحابہ واسطے لا صحابہ نے اپنی جوانیاں دین واسطے قربان کیتیاں اج تینوں اپنی جوانی قربان کرنی پئی تے صحابہ واسطے قربان کری چھڑ دے دنیا دے فضول کم چھڑ دے عاشقیاں مشوقیاں آ جا رب دے قرآن وال آ جا پیغمبر دے فرمان وال آ جا یارو آؤ اسی صحابہ نال اونج محبت کریے کہ میں محبت کرن دا حق ہے کل قیامت والے دن اور کوئی عمل ہوئے نہ ہوئے ساڑھے کول اسی اللہ دے ہاڑے پہ جائیے اللہ دے اگے رو کے آکھیے اللہ سونے اور کوئی عمل تے نہیں لے کے آئے لیکن اللہ ساڑھے سینے دے اندر تیرے نبی دے صحابہ دی محبت اللہ جس دور دے اندر لوگ تیرے نبی دے صحابہ نو برا بنا کہیں سن لوگ تیرے نبی دے صحابہ نو گالیاں نکال دے سن اللہ اس دور دے اندر اسی تیرے پیغمبر دے صحابہ نال محبت کر دے سا اللہ تیرے پیغمبر دے صحابہ دیاں علمتاں شانہ تے مقام بیان کر دے سا اسے واسطے اللہ تعالی نے اپنے قرآن دے اندر صحابہ دا ذکر انج کیتا فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.